محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم فرمائیں اس سارے نے حاضری قبول فرما سارے کمیں کوتے معاف فرما لفظ دے اندر جو کمیں کوتے تھی ہوئے مولا کریم اپنے محبوب سین دی ولادت ہے ولادت با سعادت صدقہ سارے کمیں کوتے معاف فرما جنہاں نے تیری رضا دی خاطر تیرے محبوب دی رضا دی خاطر خیرات دا حصہ ملے تو جانی جان رب مولا کریم دی خیرات کو اپنی بارگاہ وچ قبول فرما اور اساں کو اپنی راہ وچ خرچ کرن دی توفیق عطا فرما صدقہ جاریہ کرن دی توفیق عطا فرما مولا کریمی مسجد کو بھی آباد فرما مدرسے کو بھی آباد فرما سارے مسجد کو بھی آباد فرما اور جتنے حضرات اسارے نال ہر معاملے وچ محبت تعاون چاہت خلوص فرمانے پین سب دوستوں دی محبت کو تعاون کو چاہت کو خلوص کو اپنی بارگاہ وچ قبول فرما دن دگنی رات چگنی ترقی کامیابی کامران نصیب فرما اس سارے دے رزق جان ایمان اولاد فصل وچ برکت نصیب فرما عزت دے اندر برکت نصیب فرما اس سارے کو کہدا محتاج نہ فرما اپنے درد دا محتاج فرما بالخصوص دعا منسو بھائی محمد حسین صاحب دے والد اکبر کہ پہلے والدہ صاحب انہوں نے فوت ہی ہے ول تھوڑی دیر دے بعد انہوں نے والد سے فوت ہے وہ جو ساری خدمت کرے دن تو اپنا بھی حق بڑھ دے بلکہ ہر مسلمان کا حق بڑھ دے کوئی خدمت کرے یا نہ کرے لیکن آپ اللہ دی بارگاہ میں یہ دعا منگتے سے میرا کریم اللہ محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم بالفعل بھائی محمد حسین صاحب دے والدین بے حساب مغفرت فرما اور اے ماں پیو دا چلیا ونجن اے وڈا صدمہ ہوندا یکے بعد دیگر فوراً ہی والدین دا صدمہ ماں اولاد دے اتے آ وجے نہ سی تے جنہاں دی اولاد کو یا انہاں کو پوچھو یا جنہاں دے والدین کو نہیں انہاں کو پوچھو یا جنہاں دا والد کو نہیں انہاں کو پوچھو کہ ماں پیو کتنے سر دے تاج نظر آندے ماں انتظار دے اندر لاندی ہے ابا سارے دکھ سکھ تکلیفاں برداشت کرتے ماں پیو اولاد واسطے سکھ دا انتظام کرتے ہم دے یا اللہ جنہاں دے والدین جہاں تو پردہ فرما چکے انہاں دی بھی بے حساب مغفرت فرما اور بالخصوص بھائی محمد حسین صاحب دے والدین مرحومین دی بے حساب مغفرت فرما درجات کو بلند فرما انہاں کو جنت الفردوس وچ اعلی مقام نصیب فرما انہاں دی قبراں کو بہشت باغاں وچ باغ بڑا ساری دعا کو انہاں دے حق وچ قبول و حضور فرما اے صدمہ انہاں دے بچے کو برداشت کرن دی توفیق عطا فرما انہاں دے بچے دی بھی خیر فرما پورے کنبے دی خیر فرما اہل و عیال دی خیر فرما یا اللہ جو منگے سو بھی عطا فرما جو نہیں منگ سکے جو سارے واسطے بہتر ہوئے وہ بھی عطا فرما مرشد کریم دا روحانی فیض اسے سارے نے شامل حال فرما اول آخر ظاہر باطن خیر فرما پیارے حبیب خدا صدقے وسیلہ مرشد کریم سیدہ کرم فرما کرم فرما کرم فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتہ اللہ.